ٹھپیا ہی دورا منہ کر کے گھڑا ہے تا کنیاں پہ پڑھ دو میں ایسا گھڑ کوڑیا کنیاں میں پڑھ دا بیا توجہ ہے پیچھے بندے بھابی آگ چھڑ دینے جی ہمیں شعر ہی پڑھ دیا قرآن تے ہوندہ کوئی نہیں ہون گن لو کہ میں کنیاں پہ پڑھ دا میں صرف ایک عقیدہ سنیے دا حضر ناظر تے ویکتے سے ہی قرآن کنی باری پہ پڑھ دا سنیے دا عقیدہ کوئی ریت دی دیوار نا سنی عقیدے ریت دی دیوار نہ سمجھ سنی عقیدے دیاں بنیاداں قرآن تے حدیث نہ رکھی ہوئی الحمدللہ رب العالمین اور میں اس گل دے بالکل فخر نہ لانا بنیاداں ایدیاں رکھیے نے تے ایدے رکھے مولا حسن تے حسین نے ایدے رکھے صوفیاء کرام پیر سید مہر علی خواجہ قمر الدین سید جماعت علی حضرت مجدد الفسانی تا امام محمد رضا فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے اے چون دا مربع نہیں ہے بھائی میں کسی دھکا مارے تو پرا لگے جانا کہ نہیں یہ دھکے نال ڈگ دی تگڑا ہو یہ سنی نے میں اپنے سنی بچیاں نہ بھائی پیران تے تسا کھلونا ہے تے عقیدے تو اڈے جڑے ہیں نا بزرگاں سان دیتے اللہ دے فضل و کرم نال قرآن و سنت تو ثابت ہون گے کہ ایک بھی کچا تے ڈولیا ہے نہیں اونج تسی لنگر تے تلک جاؤ تے تو اڈا سان کوئی نہیں پتا عقیدہ پکا ہے